گرامیاں حضرات گرامی حضرت امام مالک رحمت اللہ کے تعالی آتے کو ایک بابا جی آ گئے آ کے کہتے نہیں سرکار فقہ دے بہت بڑے امام ہے حضرت امام مالک رحمت اللہ کے تعالی بابا جی آ کے کہتے ہیں سرکار میں تو آتے کو مسئلہ پوچھنا چاہنا حضرت امام مالک رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا بابا جی پوچھو تے صحیح کیڑا مسئلہ پوچھنا چاہتے ہو بابا جی بولے کہنے لگے سرکار اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر میں دعا کرتا رہنا سی یا رب العالمین من اولاد عطا فرما یا اللہ من اولاد عطا فرما یا اللہ من اولاد عطا فرما خالق کائنات دی بارگاہ دے اندر رب العالمین دی بارگاہ دے اندر دعا کرتا رہنا سی یا اللہ من اولاد عطا فرما سرکار رب نے من اولاد عطا فرمائی رب العالمین نے سب تو پہلے مینوں بیٹی عطا فرمائی سب تو پہلے مینوں بیٹی عطا فرمائی جنہیں بیٹیاں والے نے محبت نہ بولو سبحان اللہ سب تو پہلے خالق کائنات نے مینوں بیٹی عطا فرمائی خالق کائنات دی بارگاہ دے اندر دعا کراں یا رب العالمین جنہیں بے اولاد نے انہاں نوں اولاد عطا فرما اولاد دی خاطر بندہ پتہ نہیں کہڑے مقام تے ٹکراں ماردا رہندا ہے کدی کدھر تے کدی کدھر چکر لگاندا ہے یا اللہ سانوں اولاد عطا فرما دے بابا جی بولے کہنے لگے خالق کائنات نے مینوں بیٹی عطا فرمائی سرکار بیٹی عطا فرمانے تو بعد مینوں اپنی بیٹی دے نال بڑا پیار مینوں اپنی بیٹی دے نال بڑی محبت ہے خالق کائنات نے بیٹی عطا فرمائی ہر ویلے خالق کائنات دا شکر ادا کرتا رہنا خالق کائنات دا شکر ادا کرتا رہنا نیلی چھت دے وارشاں تیرا شکر ہے مینوں بیٹی عطا فرمائیے یا اللہ تیرا بے شمار شکر ہے بیٹی عطا فرمائیے سرکار نے اپنی بیٹی دے نال بڑی محبت تے بڑا پیار ہے اپنی بیٹی دی محبت دے اندر میں ایک منت منگنی ہے جدوں میں اپنی بیٹی جوان کرنے تو بعد شادی کراں گا میں اپنی بیٹی نوں کائنات دی ہر چیز جہیز دے اندر دیواں گا کوئی شے بھی باقی نہیں رہن دیواں گا ایک سوئی بھی باقی نہیں رہن دیواں گا کائنات دی ہر چیز میں اپنی بیٹی نوں جہیز دے اندر دیواں گا کائنات دی ہر چیز میں اپنی بیٹی دی چولی دے وچ پا دیواں گا اج جو بھی کرنا پوے میں کراں گا ہر چیز میں اپنی بیٹی نوں جہیز دے اندر دے دیواں گا سرکار میں اپنی بیٹی دی محبت دے اندر منت مانگ لی حضرات گرامی حضرت امام مالک رحمت اللہ کے تعالی آپ سنتے جا رہے ہیں بابا جی بولے کہنے لگے سرکار جدو اللہ تبارک و تعالی نے او ویلا لے کے آنا میری بیٹی جوان آئی ہے میری بیٹی شادی دے قابل ہو گئی ہے سرکار وہ حالات ہو نہیں رہے میں بڑا غریب آتے بڑا مسکین ہوں سرکار اتنی غربت چھا گئی ہے اتنی غربت آ گئی ہے سرکار اتنی طاقت نہیں رکھ رہا اتنی ہمت نہیں رکھ رہا اتنی استطاعت نہیں رکھ رہا کہ اپنی بیٹی نوں کائنات دی ہر چیز جہیز وچ دے سکا سرکار میں بہت بڑا غریب ہاں لیکن منت منی ہوئی ہے اپنی بیٹی نوں کائنات دی ہر چیز دیواں گا سرکار میں کی کراں اپنی بیٹی واسطے منت منی سی سرکار میں کی کراں کہ میری منت پوری ہو جائے حضرت امام مالک رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا بابا جی غم نہ کرو پریشان نہ ہو سرکار میں کی کراں فرماتا سو تواڈے گھر دے اندر رب دا قرآن ہے کہ بابا بولیا تے کہنے لگا سرکار میں الحمدللہ مسلمان اور میرے گھر دے اندر قرآن موجود ہے میں قرآن دی تلاوت کراں میری بیٹی قرآن دیاں تلاوتاں کر رہی ہے الحمدللہ قرآن میرے گھر دے اندر موجود ہے میں قرآن دی تلاوت کرنا پڑھتا ہوں قرآن پاک حضرت امام مالک رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا بابا جی غم نہ کرو پریشان نہ ہو جدو تواڈی بیٹی دی شادی دا دن آئے اپنی بیٹی نوں رخصت کران گے اپنے گھر وال ودا کران گے اپنی بیٹی دی جہیز دے اندر رب دا قرآن دے دیا جے انجی سمجھ لینا جویں میں کائنات دی ہر چیز اپنی بیٹی نوں عطا کر چھڈی